میں تہاڈا گیت چلایا جی، رکھ کے جو تسی دوہڑا سٹیا نا، آئے ہائے ہائے ہائے، گوانڈھیاں دی جیہڑی مجھ آہی، او لگی گئی۔ دوستو، علم ہک لازوال دولت ہے۔ اس علم دے سر تے انسان کتھوں دا کتھائیں اپڑ جاندا ہے۔ بس عزت اور ذلت، ترقی اور کامیابی میرے اللہ دے ہتھ چ ہے۔ کسے نوں عمر توں پہلے اور کسے نوں عمر ڈھلن توں بعد دیندا ہے، کیونکہ اللہ وحدہ لا شریک ہے۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ دوستو، اج میں جس شخصیت دے کول آیا، بہت بڑی شخصیت ہن، سریلے وی ہن، ہر دل عزیز وی ہن۔ وڈی گل اے کہ انہاں دا جیہڑا اخلاق ہے، انہاں توں میں بہت متاثر ہویا۔ یقیناً انہاں دیاں مٹھیاں مٹھیاں گلاں سن کے تساں وی متاثر ہوسو۔ اے او شخصیت ہن دور حاضر دے، اے گائیکی دی دنیا دے کنگ اور بادشاہ منے جا رہے ہن۔ مننا اس واسطے پوندا ہے، جیسا کہ میں تہانوں اگے دسیا ہے، عزت میرا اللہ دیندا ہے۔ دوستو، بلا تاخیر اساں جناب پہنچ آئے ہیں، تہاڈی ملاقات کرائیساں، گل بات کرائیساں تے مٹھیاں مٹھیاں گلاں سنائیساں۔ او ایسی شخصیت ہن جنہاں نوں بہت تھوڑے ٹائم which اللہ نے بہت زیادہ ترقی دے دتی، جنہاں دے حال ہی دے اندر دو تن گانے بہت مشہور ہوئے۔ دل کتھے کھڑایا ای بھولیا۔ پتہ تہانوں لگ گیا ہوسی کہ میں تہانوں کس ہستی دا ذکر کردا پیاں۔ اساں جناب اج آ گئے ہیں جی جناب ظہور حسین لوہار صاحب دے کول۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی تہاڈا اور کیسی ہے تہاڈی طبیعت؟ الحمدللہ میرے محسن بھائی عقیل بادشاہ، اللہ تعالیٰ دے لاتعداد کرم اور احسان، رحمتاں دی حد وی کوئی نہیں۔ جتنا کجھ میرے مالک میرے تے رحمت فرمائی ہے، میں کدی سوچ نہ سکدا۔ ساری زندگی گایا، فیمس ہون والے گیت کئی واری شادیاں خوشیاں دے اتے گائے وی گئے، لیکن کسے دی کن تے جوں دی توں تک نہ پئی۔ اللہ نے پچھلی عمر وچ ایسا بخت لایا کہ انہاں دے گانے اتنے ہٹ ہوئے۔ خان صاحب، تساں سانوں ایہہ دسو، ایہہ گانا تہانوں پہلے کدن اور کس ہستی نے دتا ہی اور تساں کتنی واری پہلے گا چکے؟ 2000 منشی۔ 4 دے وچ۔ جی جی۔ جی۔ میں سیلانی پروگرام کرن گیا، میرے دوستاں نے مینوں بلایا اور وچ مہر غلام محمد درد صاحب مرحوم، اللہ تعالیٰ انہاں نوں جنت نصیب کرے۔ الہی آمین۔ الہی آمین۔ میں استاد دا اپنے دا گیت گا رہیا ہاں، ڈھول نہ دردی وے، کینوں حال سناواں۔ ہاں۔ تے مہر صاحب ہوراں مینوں حکم دتا کہ اینوں تھوڑے جیہا لمیرا کر۔ واہ جی واہ۔ جدوں گیت میں مکایا، مہر صاحب ہوراں جناب گیت لکھ کے میرے اگے رکھ دتا۔ اتھائیں ہی ایہدی میں دھن بنائی تے دستی سٹیج تے میں اتھے گایا۔ یاد ہے۔ اور 2006 دے وچ نیاز پروڈکشن والے کول میں گایا، اک والیم کیتا ہے۔ پھر لاتعداد محفلاں وچ میں گایا، کیونکہ اک حقیقی چیز ہے، اس دے نال مینوں لگن وی ہے۔ واہ جی واہ، کیا بات۔ اور دل دے وچ اک چاہت آئی، اک شوق آئی، اک حسرت آئی کہ اللہ تعالیٰ دی مخلوق نوں اک اچھا پیغام پہنچاواں۔ کیا بات ہے۔ اس دے وچ میں تجویز لائی کہ نواں رنگ دیویے، جس دے وچ اج عام روٹین دے وچ گلوکاراں نوں سنیا جاندا ہے، اچھے میوزک دے وچ۔ اوہدی ترتیب، مدد اللہ تعالیٰ دی۔ ایہہ گانا ریکارڈ ہویا، پھر میری تاں سمجھ چوں گل باہر ہے، کتنا چل گیا اور کتھوں تک چلدا پیا ہے۔ ہاں جی۔ اللہ تعالیٰ دی رحمت ہے۔ گانا اتنا چلیا، استاد محترم ظہور احمد لوہار صاحب نوں وی سمجھ نہ آئی کہ اللہ نے کتنی ترقی دیونی ہے۔ خان صاحب، تساں سانوں ایہہ دسو کہ تہانوں موسیقی دے وچ آیاں کتنا عرصہ ہو گیا ہے اور تہاڈے استاداں دا کی ناں ہے جنہاں نے تہانوں اس سٹیج دے اتے پہنچایا؟ ایہہ سب توں پہلے تاں میں عرض کرنا کہ میتھے اللہ تعالیٰ دی عطا ہے بچپن توں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور 75، 76 دے وچ میں گنگناونا شروع کر دتا، اک ریاض شروع کر دتا۔ پہلے سب توں میرے جیہڑے استاد ہن، اوہ برکت علی ملنگی صاحب مرحوم، اللہ تعالیٰ انہاں نوں جنت نصیب کرے۔ دوسرے میرے استاد محترم ہن خان صاحب شمشاد حسین چندا صاحب، اور اوہ ہن جناب غزل دے بادشاہ۔ واہ جی واہ۔ مہدی حسن صاحب دے اوہ شاگرد ہن۔ واہ جی واہ، کیا بات۔ اور روحانیت میری، میں روحانی شاگرد سدیندا طالب حسین داغ دا۔ واہ۔ واہ جی واہ۔ بادشاہ سلامت۔ اور شروع توں ہی انہاں دا میں کیسٹ سنیا ہی، جیہڑے دسن دے بالکل قابل نہیں، اوہ سین مکمل ویکھ۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ ملک غلام فرید ٹوانہ صاحب the cassette آہی۔ اور میں اتھوں میری لو لو جیہڑی آہی نا، اوہ استاد نال محبت ہو گئی۔ اور میں تقریباً سٹیج وی کردا رہیا، لیکن میرے اک دل وچ حسرت کہ میں روحانی شاگرد سدینا، میں حقیقی بناں۔ میرے بھائی جان کالے خان طبلہ نواز اتھے اوڈ آلی بستی چ ہن، انہاں نوں میں آکھیا، یار مینوں شوق ہے تے مینوں استاد دا شاگرد کرو۔ اس آکھیا، ٹھیک ہے۔ اتھے شادی ہے اماناں دی، اتھے استاد وی آئے۔ اس آکھیا، بھائی طالب، ایہہ منڈا تیرا شاگرد کراؤنا۔ واہ جی واہ، کیا بات۔ استاداں پچھیا، بھائی ایہہ منڈا کون ہے؟ اس آکھیا، لوہار ہے۔ اس آکھیا، لوہاراں تے گاون دا کوئی جوڑ ہے؟ واہ جی واہ۔ انہاں آکھیا، بھا طالب، توں سنسیں تے حیران رہ جاسیں۔ واہ۔ انہاں مینوں شاگرد کر لیا۔ اوہ دوسرے دن اک شادی آہی اتھے جلال آباد، ڈاکٹر اسلم صاحب انہاں دے دوست ہن، انہاں دے اک اوہ دوست ہن، میرے استاد انہاں دے دوست ہن، انہاں دے کول آئے۔ تے مینوں استاد آکھیا، توں یار پروگرام تے آویں۔ واہ جی واہ۔ میں کہیا، ٹھیک ہے جی، میں آ جاساں۔ ہن اساں اتھے اکٹھے ہوئے آں، مینوں استاد آکھیا، چل توں گانا شروع کر، میں آندا۔ ایہہ مینوں ڈاکٹر اسلم گل سنائی ہے۔ جس لے میری آواز انہاں دے کن تے پئی نا، ساؤنڈ شاؤنڈ لگے ہوئے، تے ہٹ کے کھلو رہے تے آکھن لگے، اسلم، اینوں میں کی شے دساں؟ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ آکھے، جی نہیں، تہاڈا بچہ ہے، تہاڈا شاگرد ہے، مولوی شفقت ہے۔ اوہ کہ یار، میری تاں لو لو خوش ہوئی کھلوتی، ایہہ طالب ہے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ واہ۔ بس اوہ دعا ہو گئی۔ واہ، سبحان اللہ۔ اور وت میں تقریباً بڑا چر مڑ گزاریا۔ اللہ کریم دے وعدے لا ریب ہن۔ اللہ تعالیٰ اپنے بندے نوں جے تکلیف دیندا ہے تو وت سکھ وی دیندا ہے۔ بہوں عرصہ استاد مرحوم طالب حسین درد دے نال گزاریا، انہاں دا شفقت والا ہتھ اپنے سر تے رکھایا۔ استاد دنیا چھوڑ کے چلے گئے۔ کدی استاداں دی یاد آندی ہے؟ 24 گھنٹے آندی۔ بعض بعض ایسا ٹائم ہی آ جاندا ہے کہ کوئی اس قسم دا گانا شروع ہوندا ہے، استاد دی یاد آ جاندی ہے، مڑ مینوں گانا کوئی مشکل ہو جاندا ہے، میرا روح جیہڑا ہے بہت بھری جاندا ہے، دل نہیں کردا میرا، ایسی ایسی کیفیت۔ اور اک ہور میں دسنا کہ الحمدللہ تقریباً اکثر مینوں ہر رات نوں استاد خواب وچ ملدا۔ کیا بات ہے جی، واہ جی واہ، کیا بات۔ اور زندہ حیات ہن، اس لے ملدے ہن۔ واہ۔ تے ہن فانی دنیا توں پردہ کر گئے، مینوں ہن وی ملدے۔ دوستو، پیار ہمیشہ پیار ہوندا ہے۔ جس نال پیار کیتا ہووے اور جس دا ہتھ شفقت آلا اپنے سر تے رکھوایا ہووے، یقیناً اوہ لوگ مر کے وی زندہ ہوندے نیں۔ موجودہ وقت دے موسیقی دے بادشاہ استاد محترم ظہور احمد لوہار ساڈے نال ہن۔ جڑے رہسو۔ استاد جی، تساں سانوں ایہہ دسو، تساں اپنی زندگی دے اندر کتنے گانے تے والیم کر دتے نیں؟ سائیں، لا تعداد ہے۔ مینوں کوئی یاد نہیں، مینوں کئی زمانہ ہو گیا گاندے، 35، 40 سال ہو گئے۔ ہن مینوں یاد نہیں میں کتنے گا چکا۔ لا تعداد گانے، بے شمار کیسٹاں، ہزاراں دے حساب نال شادی فنکشن، بہت سارے دوستاں نوں خوش وی کیتا، ساڈیاں تہاڈیاں خوشیاں نوں دوبالا وی کیتا۔ شادی ہوئی نوں کتنا عرصہ ہو گیا ہے تے کتنے تہاڈے بچے ہن؟ الحمدللہ جی، میرے چار بیٹے نیں، اک بیٹی ہے، 32 سال ہو گئے میری شادی ہوئی۔ تے اللہ تعالیٰ دا میں ساہ ساہ نال شکر ادا کردا کردا اللہ دی بارگاہ چ پہنچ جاواں، تد وی تھوڑا ہے کہ میرے بیٹے وی نیک، بیٹی وی نیک، بیوی وی نیک ملی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یقیناً دوستو، موسیقی اک سمندر ہے اور سمندر دی گہرائی نہیں ہوندی۔ خان ظہور احمد لوہار صاحب، سانوں تے ساڈے ویکھن آلیاں نوں ایہہ دسو، جیہڑا تہاڈے اندر دا فنکار ہے، تہاڈی خواہش ہے کہ تہاڈی آون والی نسل دے اندر منتقل ہووے؟ جی، انشاءاللہ، اللہ تعالیٰ دی رحمت نال ہے۔ میرا بیٹا عثمان ظہور، عرفان ظہور، اوہ طبلہ وی وجاندا ہے، نال گا وی رہیا ہے۔ اور جیہڑا میرا وڈا بیٹا ہے محمد منظور، اس نے میرا سارا سلسلہ سنبھالیا ہویا ہے، یعنی کہ چینل وی ظہور احمد لوہار آفیشل، دوستاں نال ملنا جلنا، کاپیاں، آن جان دا خیال کرنا، ساری ڈیوٹی اوہ سنبھالی۔ یقیناً دوستو، جوانی دے اندر ہر انسان خوبصورت وی ہوندا ہے، ہینڈسم وی ہوندا ہے۔ استاد محترم نوں اللہ نے بخت پچھلی عمر لایا اور بہت ساری عزتاں دتیاں، بے شمار دولت، بہت ساری شہرت تے دولت نال وی نوازیا۔ استاد جی، تساں سانوں ایہہ دسو، پچھلے پارے اللہ نے بخت لایا، تہانوں اللہ نے بہوں بہوں اٹھا دتا، تتلیاں تے پریاں دے کدی فون شون آئے؟ لا تعداد۔ اور جدوں اوہ فون کردیاں، میرا پہلا لفظ ہی ہوندا، "بیٹا، کیا حال ہے؟" سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ خیریت ہے؟ کیا بات۔ بس انہاں نوں بے ساختہ آکھنا پوندا، "انکل جی، خیریت ہے، تہاڈا گانا سندے پئے سے، دل کیتا فون کریے۔" اللہ تعالیٰ تہانوں دین دنیا تے راضی رکھے۔ واہ، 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 واہ۔ دوستو، سانوں اور تہانوں خان صاحب دی اس گل دے اُتے سبق حاصل کرنا چاہیدا ہے۔ یقیناً کامیابی اپنی دل دی اور دماغ دی مضبوطی دے وچ ہے۔ دوستو، سانوں اور تہانوں اس چیز دا خاص خیال رکھنا چاہیدا ہے۔ اگر تساں کامیابی چاہندے ہو تے فقط تہاڈی توجہ تہاڈے کم دے اُتے ہووے۔ خان صاحب، تساں سانوں ایہہ دسو تے ساڈے سنن آلیاں نوں وی دسو کہ تہاڈا ہن اگلا کیہڑا گانا آندا پیا ہے اور کیہڑے شاعر نے تہانوں لکھ کے دتا ہے؟ سائیں، اوہ میرے مہربان اس دنیا چوں نہیں، مرحوم قاضی محمد افضل صاحب، جنہاں نے مینوں ایہہ گانا لکھ کے دتا سی، اج توں کم سے کم 20 سال پہلے۔ کیا بات ہے، 20 سال پہلے۔ جی، ایہہ جیہڑا گانا میرا آیا ہے، دل کتھے کھڑائے ڈھولیا، گل روون پائے ڈھولیا۔ ایہدا جوابی سانگ ہے، تیری اکھیاں لکایا ہے میرا دل مڑ گیا۔ ہائے، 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 ہائے۔ پورا تیرے کولے آیا ہے میرا دل مڑ گیا۔ کیا بات، سبحان اللہ۔ اور مین چیز اج تہانوں میں عرض کرنا چاہنا کہ بنا سائیاں توں کجھ نہیں ملدا۔ واہ، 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 کیا بات ہے۔ اللہ تعالیٰ دی رحمت، اللہ تعالیٰ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی رحمت، پنج تن پاک دی رحمت سایہ، اور میرے پیر سیاہ لجپال غریب نواز دا میں اتھے کراں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور اس بوہے توں میں خیرات ملی ہے، استاداں دی دعاواں وی، دوستاں دی دعاواں وی، اور میں اپنے مہرباناں نوں اک پیغام پہنچائینا کہ اساں سدا نہیں اتھے رہنا۔ ہائے ہائے ہائے۔ کل نفس ذائقۃ الموت۔ کیا بات ہے جی، بے شک۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عاجزی نہ بھلو۔ دھی نوں دھی سمجھو، بھین نوں بھین سمجھو، ماں نوں ماں سمجھو۔ واہ واہ۔ کیا بات۔ اگر اساں ایہو طریقہ کار کیتا تے کرونا نہیں، اوہدی ماں ہی سانوں کجھ نہیں آکھ سکدی۔ واہ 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 واہ۔ بے شک، بے شک۔ پنج ٹائم نماز پڑھو اور درود پاک کثرت نال پڑھو، تہاڈے نیڑے کوئی بیماری انشاءاللہ نہیں آ سکدی۔ کیا بات۔ اور جے اتھے بیماری نہیں آ سکدی تے اگلے جہان درود پاک پڑھن والے نوں کجھ ہون۔ واہ۔ کیا بات ہے جی دوستو، خان صاحب تساں مٹھیاں مٹھیاں گلاں سندے بیٹھے ہو۔ اساں وی بہوں محظوظ ہوندے بیٹھے ہیں، یقیناً تساں وی سن کے تے ویکھ کے بہوں خوش ہوندے بیٹھے ہوسو۔ خان صاحب، تساں کوئی ہور ساڈی عوام نوں، سنن آلیاں نوں یا نویں نسل نوں کوئی ہور پیغام دینا چاہندے ہو؟ میرا تاں ایہہ پیغام بہت بڑا وڈا ہے، جیہڑا میں پہنچا دتا، اور امید بھی کرنا کہ میرے میزبان اس تے عمل بھی کرسن۔ اور انشاءاللہ میری کوشش ہے کہ ہر گانا جتھوں تک میرے اللہ نے چاہا میں گاونا ہے، اور میں گانے ایسے ایسے لایساں کہ جتھوں چاہے بابا ہے، چاہے بڈھا ہے، اور میریاں ماواں، بھیناں تے دھیاں، انہاں نوں اک اچھا پیغام ملدا رہسی۔ میری کوشش ہے۔ اچھا خان صاحب، ایہہ جیہڑا تہاڈا نواں گیت آ رہیا ہے، ایہہ اسی پچھنا چاہنے آں کہ رشکے تے آ رہیا ہے یا ریڑھی تے آ رہیا ہے؟ منشی صاحب، ساڈے منشی صاحب نوں وی جواب دے۔ اچھا، اچھا۔ ایہہ تاں انج ہوئے بیٹھے جیویں دیگ نوں دم آیا پیا۔ جناب، ہر چولہے تے ہوسی، ہور۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ تساں خاص خیال کریا۔ حیاتی ہے، حیاتی ہے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بالکل جی، اسی تہاڈے، ساڈے وڈیرکے تہانوں سندے ہاں جی۔ وڈیرکے؟ ساڈے وڈیرے ہوندا ہے۔ اوہ وڈیرے ہوندا ہے، چھوڑ ہووے۔ اچھا جی۔ اچھا جی، اوہ وڈیرے سانوں سندے ہاں، تہانوں سندے ہاں۔ اچھا۔ اس توں بعد اسی وی تہانوں سندے ہاں۔ مہربانی۔ میں تہاڈا ڈیک تے جو گانا لایا نا دلے، وڈے دھم نے میرے کول دو وڈے وڈے پئے۔ ہاں۔ کوٹھے جیڈے ہن تہاڈے۔ غریب چھوٹا گھر۔ ہاں جی۔ ایویں ڈھاندا ہی آ۔ چلو 2 فٹ چھوٹا کر لو، پر ہن وڈے بہوں۔ اچھا۔ میں تہاڈا گیت چلایا جی، رکھ کے جو تسی دوہڑا سٹیا نا، آئے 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 آئے، گوانڈھیاں دی جیہڑی مجھ آہی، اوہ لگی گئی۔ توں نہیں لگا گیا؟ اس توں بعد ہن میں دوآ گانا چلا دتا۔ اچھا۔ فوراً میں آہنا اللہ دے حکم نال اتوں کٹا ہی لگا گیا۔ واہ، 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 واہ۔ میرے بوہے تے پریاں آ گئی ہے۔ بھئی، ہک تاں مینوں دس بھئی، ایہہ گانیاں تے ساڈے جے نقصان ہوندے کھڑے، ایہہ بند کرے نا، ایہہ تیرا ڈیک بھنی۔ میں آکھیا، ڈیک کی، تسی میری لت چا بھنو، میں گانا سننا ہے تے ضرور دوبارہ دس۔ ہاں، واہ جی واہ، منشی صاحب، واہ، کیا بات ہے۔ کیا بات ہے منشی صاحب، تسی اک ہور کرو، تہاڈی لت ہی نہ بھنسن، کجھ نہ کرو، جیندی مجھ مرے، اوہنوں دتی رکھی۔ اتنے جوگے ہوندے تو تہاڈے گانے سننے آں، ہاں؟ بس، میرا گانا سنیا ہویا تاں بہوں کوئی ٹھیک سی۔ حیاتی ہونی جی، کیا بات ہے۔ میں تہانوں ادھر دا پسند کرینا، جس دور دے وچ مینوں اجاں وی یاد ہے کہ جدوں قائد اعظم گلوکار۔ او قائد اعظم نہیں منشی۔ واہ، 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 واہ۔ ہاں جی، ہاں جی۔ مطلب ہے تیری عمر تے کتے 950 سال ہو گئی۔ ہاں جی، ہاں جی، واہ، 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 کیا بات ہے۔ بالکل ٹھیک فرما رہے ہیں۔ ہاں جی دوستو۔ ایہہ بادشاہ سلامت تے تسی میری بے عزتی کرن لایا ہے۔ جی دوستو، ہر دل عزیز، با اخلاق، مزیدار انسان ہن پئے۔ تساں ویکھو، میرے جیہے ادنے جیہے بندے دے نال تے جیہڑا میرا منشی ہے، بالکل۔ جیہنوں گھر دوئی واری کوئی سالن نہیں پا دیندا۔ ہاں جی۔ تے خان صاحب ہوری انہاں نال ہی کوئی مٹھیاں مٹھیاں گلاں کردے بیٹھے۔ ناظرین، تسی ویکھ رہے ہو، اک میڈیم توں میں ہٹ کے گل کر رہیا کہ جس تے میاں دی آمد ہوئی ہے نا، میاں دا خلوص ہک پاسے تے میرا بادشاہ سلامت ہک پاسے۔ آیا، آیا، آیا۔ اتنا خلوص ہے کہ اسی اندروں خوش بیٹھے ہاں۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ خان صاحب ہوراں دا خلوص یقیناً بہت وڈا ہے۔ دوستو، اساں ہن انہاں دے کولوں جیہڑا انہاں نے گانا گایا اور ساڈے اور تہاڈے تک پہنچیا، ٹک ٹاک دی زینت بنیا، یوٹیوب، فیس بک اور ہر موبائل دا ایہہ خیال بنیا۔ اساں خان صاحب کولوں اوہ گیت سننے آئے دل کتھے کھڑائے۔ بالکل جی۔ او بھولیا۔ ایہہ مینوں بہوں گیت پسند ہے بھئی بھولیا کتھے کھڑائے دل میریا۔ میں آہنا کیا بات۔ جی خان صاحب، تساں سانوں ہن جی اپنے فن دا سانوں جناب جلوہ وکھاؤ، سانوں تے ساڈے ناظرین نوں۔ واہ واہ۔ کرنٹ کوئی نہیں ہے۔ یاد نہیں ہے، یاد نہیں ہے۔ سب توں پہلے تے عرض کرنا کہ جوانی پیسہ وی کول آ۔ واہ جی واہ۔ سجن وی کول آ۔ سبحان اللہ۔ عیاشیاں تے لا دتا۔ کیا بات۔ ہائے ہائے۔ جداں سجن ہی نہ رہے، پیسہ ہی نہ رہیا، گھر وی نہ رہیا۔ تے جوانی وی۔ جوانی وی ختم ہو گئی۔ ہاں، ہائے، کیا بات ہے۔ سنیا راہ تے بیٹھا ہے۔ واہ۔ حسن کے اپنے آپ نوں آہندا ہے، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، گل روون پاویں، او بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے۔ واہ جی واہ، واہ، واہ۔ اپنے آپ نال ہے۔ جگ ٹھگ باز دا علم تہایا، او ناز ادائیں تے ڈلنا نہ آیا، مکھ لوارے بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے۔ ایہہ انجام ای وچ کے لائی دا، بنیا الٹا شغل خدائی دا، کے ہتھیارے بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے۔ آہندا ہے اپنے آپ نوں۔ ہائے ہائے۔ ہن کیوں کھتینا حال دہایا، پہلے نامی سوچ کے آیا، گڈیا چاڑھے بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے۔ وائے تبالے گھاٹے جھلکے، بے قدراں دے سنگ چ رل کے، بہوں ملالے بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، دل کتھے کھڑائے۔ بس کٹوائی ویندی۔ واہ جی واہ، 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 واہ۔ عاشق نے چھڈ کے۔ واہ جی واہ۔ بس کٹوائی ویندی۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ کٹوائی ویندی، ہک واری مل منوا، مل دکھاں توں وسائی۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ درد ہے تینوں بہوں سمجھایا، کر نہیں بالکل مان پرایا، ہن ازمالے بھولیا، دل کتھے کھڑائے، او بھولیا، گل روون پاویں، او بھولیا، دل کتھے کھڑائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جی دوستو، ایہہ ہے اوہ گیت جس نے سوشل میڈیا، ٹک ٹاک، فیس بک دے اتے دھماں مچا دتیاں۔ اج کوئی وی موبائل ایسا نہیں جیہڑا خان ظہور احمد لوہار صاحب دے گانے توں خالی ہووے۔ دوستو، ہن اسیں انہاں دے کول سندے پئے آں انہاں دا اگلا گیت۔ جی خان صاحب، سانوں تساں اگلا گیت تھوڑا جیہا سناؤ۔ واہ۔ جی دوستو، خان صاحب دے تساں دونوں گانے سنے۔ امید اے کہ ایہہ گانے تہاڈے موبائلاں دے وچ ہوسن۔ ہاں جی دوستو، خان صاحب دے تساں سارے گانے سنے۔ منشی صاحب۔ جی، جی۔ تساں وی کجھ سنانا چاہندے او؟ جی، میں اک دوہڑا سناونا چاہندا، میں سوانی توں بہوں تنگ آں۔ اچھا۔ جی ہاں۔ سناؤ جی، سناؤ۔ تے اوہ مینوں بہوں لڑدی اے۔ واہ، واہ، واہ۔ تے میں اوہدے بارے، خان صاحب، اجازت اے؟ بس، من رکھو۔ دھمی نال اٹھیندیاں لڑ پونا۔ ہائے ہائے۔ واہ، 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 منشی واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ منشی واہ۔ گھتے رن میری کڑکارے۔ واہ۔ ہک بھکھ توں روندے بال میرے وے ماہیا۔ ہائے، ہائے، ہائے۔ دوجا لبھدا نہیں کاروبار۔ ہائے۔ واہ جی۔ ہک کاوڑ چ بال کٹی باہندیاں، رہندا دکھ توں روز بخار۔ اج ویکھیا، ہو، اج ویکھیا عباس دی حالت نوں، بیٹھا روندا سلطان کبھار۔ ہائے، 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 واہ۔ ترے چار درجن بال تاں نسوں۔ کھادا بھکھ توں ہندوانا ہے۔ واہ۔ او کیچ چ روندا بیٹھا ہے شودا رمضان موانا ہے۔ کیا بات ہے۔ ہاں جی جناب، دوستو، اساں جس ہستی دے کول آئے سے، اساں سنائیاں انہاں دیاں مٹھیاں مٹھیاں گلاں۔ تے ساڈے منشی نے وی تہانوں ہک مزاحیہ انداز دے اندر ہک دوہڑا سنایا ہے۔ خان صاحب دی بہت بڑی مہربانی، انہاں دی اعلیٰ ظرفی، انہاں نے سانوں اپنے بہت قیمتی ٹائم دے وچوں ٹائم دتا۔ جی دوستو، تساں خان صاحب ظہور احمد لوہار صاحب دے گانے سنے، جو ایہناں نے سانوں اور تہانوں گا کے وکھائے، اور ساڈے منشی نے وی تہانوں مزاحیہ انداز وچ دوہڑا سنایا۔ اساں ایہناں دے بہت ممنون ہیں، ایہناں دا شکریہ ادا کرنے آں کہ ایہناں نے سانوں ٹائم دتا۔ خان صاحب، تساں ساڈے اس چینل واسطے تے ایہناں ویکھن والے واسطے تساں کے فرمیسو؟ سب توں پہلے تاں میں عرض کرنا، تساں تمام مہربان میرے حق دعا کرسو اور میں 24 گھنٹے تہاڈے حق دعا کیتی رکھساں۔ میرے کول میرے محسن، میرے بیٹے جیسے عقیل بادشاہ تشریف لے آئے اور میں انہاں دی نوکری دتی ہے اور انہاں دے چینل دا نام ہے عقیل بادشاہ کے سنگ۔ اس نوں لائک کرنا ہے، شیئر بھی کرنا ہے۔ اور میری ایہہ گل تمام جتنے کو گلوکار حضرات گان والے نیں، میں انہاں دا جتیاں جوڑ بن پواں، میرے واسطے بہت بڑی سعادت ہے۔ میں انہاں نوں اک عرض کرنا چاہنا کہ کلام پکا اور پیڈا گاؤ، کل قیامت دے روز اساں پیش ہونا، جیہدے چ معاشرہ ٹھیک ہووے، غلط نہ ہووے۔ خدا حافظ۔ جی دوستو، خان صاحب the message, پیغام تہاڈے تک پہنچ گیا۔ اچھا گاؤ، سوہنا گاؤ اور ایسا گاؤ کہ جیہڑا تساں اپنے گھر دے اندر، فیملی دے وچ وی بہہ کے سن سکو۔ انہاں لفظاں نال سانوں اجازت دیسو۔ پاکستان زندہ باد۔